السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ اک دوست نے جناب حکم دتا ہے کہ جناب دنیا دارے تے کوئی اک ادھا شعر جیہڑا ہے اوہ وی ساڈی سماعتاں دی نذر کرو۔ صحیح۔ تے جناب دنیا دارے تے میں اک دو شعر جیہڑے نیں پیش کر دینا، تے تسی شعر سنسو تے انشاءاللہ تعالیٰ تہانوں بہت ہی زیادہ لطف ہوسی کہ شبنم خبرے کی کہہ گئی اے، سارے پھل انگارے ہو گئے، طوفاناں نوں دوش کی دئیے، خود مہیبان کنارے ہو گئے۔ او کتے چوریاں لبھدے پھردے، بندے بے اعتبارے ہو گئے۔ کتے چوریاں لبھدے پھردے، بندے بے اعتبارے ہو گئے۔ کہ ممکن نہیں اتفاق ساڈا ظالم رشوت خوراں نال، گلاں دے پھٹ مل نہیں سکدے کدی وی مرہم ٹکوراں نال۔ میرے دیس دے رکھ انج دے، میرے کول مثال نہیں کوئی، کھڑیا مال کی لبھنا ایتھے، کتی رل گئی چوراں نال۔ کھڑیا مال کی لبھنا ایتھے، کتی رل گئی چوراں نال۔ اور بڈھا ڈھگا سنگھ وڈھایاں، ووہڑ کدی نہیں بنیا، 90 سال دا میک اپ کر کے بابا رلدا چھوہراں نال۔ ممکن نہیں اتفاق ساڈا۔